پھر جناب ہویا کی کہندا جدو میرے آقا مولا صلی اللہ تعالی علیہ وسلم دنیا تشریف لے آئے تے مشرق دے جانور مغرب دی طرف دوڑے، مغرب دی جانور مشرق دی طرف دوڑے. انہاں کیا خوشیاں مناؤ اج او نبی آ گئے جنہاں تہاڈے تے ساڈے بھی حقوق دسدے ہیں، جنہاں نے جانوراں دے حقوق بھی دسے ہیں، جنہاں دے انساناں دے حقوق بھی دسے ہیں، جنہاں نے پرندیاں دے حقوق بھی دسے ہیں، جنہاں دے کائنات وچ ہر چیز دا حق دس کے جانا ہے اس دنیا تو. نہ شبم نہ شب پرستم کے حدیث خواب گویم، چوں غلام آفتابم ہما از آفتاب گویم. نہ سی کالیاں تے نہ کالیاں گلاں کردے ہاں. ہاں جی اے رات آن والی اندھیرا چھا جائے گا لیکن عشق تے کدی اندھیرا نہیں آندا. ہاں جی عاشقاں تے کدی اندھیرا نہیں آندا. نہ شبم نہ شب پرستم کے حدیث خواب گویم، چوں غلام آفتابم ہما از آفتاب گویم. اسی نہ کالیاں نہ کالیاں گلاں کردے ہاں، چمک دے محبوب دے غلام تے گلاں وی چمک دی ہویاں کردے ہاں. حضور دی ختم نبوت دا مسئلہ کائنات دا سب نال جداگانہ مسئلہ. حضرت جناب سیدنا صدیق اکبر اے جنہاں نو ختم نبوت دا مسئلہ سمجھ نہیں آندا، میں انہاں دی گل کرن لگا. تو آنو دا ختم نبوت دا پتہ نا کہ نہیں پتہ؟ مسلمان نو دا ختم نبوت دا پتہ نا. جنہاں نو ختم نبوت دا مسئلہ سمجھ نہیں آندا، میں انہاں دی گل کرن لگا. حضرت جناب سیدنا صدیق اکبر جدو خلیفہ بنے، آپ نے خلیفہ بنن تو بعد قانون بنایا. آپ نے فرمایا آج تو بعد کوئی بدری صحابی اے جنگ ات نہیں جائے گا. جڑے بدر شریک ہوئے وہ جنگ ات نہیں جان گے. اے اسلام دے تبرکات ہیں، اے اسلام دی نشانیاں ہیں، اور اے وہ لوگ ہیں جنہاں بارے قرآن نے کیا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. پھر قرآن نے کیا 1000 فرشتے، پھر 2000 فرشتے، پھر 3000، پھر 4000 نشان والے. پھر رب نے فرمایا انی معکم، میں بھی تہاڈے نال ہاں. اے او لوگن ہیں جی جان نثاران نے بدر و احد پر درود، حق گزاران نے بیعت پہ لاکھوں سلام. ہیں جی اے او لوگن. تے حضرت جناب سیدنا صدیق اکبر نے فرمایا آج تو بعد کسے جنگ ات نہیں جان گے. تبرکات ان اسلام دے اے او لوگن جنہاں دے بارے قرآن نے فرمایا کہ جناب آج تو بعد جڑا بھی عمل کرن اللہ نے انہاں نو بخش دیتا. وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، اللہ تعالیٰ نے سارے نال حسن انجام دا وعدہ کر دیتا. اے او سارے لوگن. لیکن جدو ختم نبوت دا مسئلہ بنیا، جنگ یمامہ دا مسئلہ بنیا، تے حضرت جناب سیدنا صدیق اکبر نے اپنا بنایا ہوا قانون خود توڑیا. فرمایا ہن کوئی بدری ہوئے یا غیر بدری ہوئے، حضور دی ختم نبوت دی حفاظت واسطے یمامہ پہنچے. اے ہے ختم نبوت دا مسئلہ. اور 1200 حافظ و قاری صحابہ شہید ہو گئے ختم نبوت دے مسئلے یمامہ. اور صحابہ کہتے ہیں نہ اس تو پہلے اتنی سخت جنگ لڑی نہ اس تو بعد اتنی سخت جنگ لڑی. اور صحابہ کہتے ہیں حضرت خالد بن ولید کی قیادت جب جنگ یمامہ شروع ہوئی تو ختم نبوت دا انکار کرنے والے ادھر بھی کھڑے، اور جناب ادھر محافظین ختم نبوت بھی جناب جدو جنگ لڑ رہا ہے تو دونوں پاسوں نعرہ تکبیر بلند ہوئے. تے جناب جواباً آواز آوے اللہ اکبر. کہنے فرق نہ کریے بھئی ختم نبوت دے محافظ کونن تے منکر کونن. کہنے پھر اتنی دیر خالد بن ولید نے نعرہ لا دیتا یا محمدہ یا محمدہ یا محمدہ. اس دا مطلب کی ہے کہ قیامت تک جڑے محافظین ختم نبوت ہون گے او یا رسول اللہ دا نعرہ لاندے رہن گے، اور لبیک یا رسول اللہ دا نعرہ لاندے رہن گے. اور میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے قرآن سے رب نے فرمایا میرے حبیب فرما دیجئے قل اللہ واحد، اللہ ایک ہے جی، اللہ واحد ہے. لیکن جب حضور کی ختم نبوت کا مسئلہ آیا تو حضور نے فرمایا انی اشہد عدد تراب الدنیا ان مسلمۃ کذاب. میرے آقا نے فرمایا میں جتنے بھی مٹی دے ذرے نا اور قیامت تک کیلکولیٹ نہیں ہو سکتے ہیں جی. کوئی ایسا پیمانہ نہیں ہے کہ مٹی دے ذرے نو کیلکولیٹ کر دیتا جاوے. اے جتھے اسی بیٹھے ہیں نا اتنے مٹی دے ذرے بھی جناب قیامت تک کیلکولیٹ نہیں ہو سکتے. میرے آقا نے فرمایا جتنی کائنات وچ مٹی ہے اس دے جتنے ذرے انہاں دے جناب برابر میں گواہی دینا کہ میں اللہ دا آخری نبی اور مسلمہ جھوٹا. جدو حضور اتنی بڑی گواہی دین اور اس تو بعد کسی دی ضرورت رہ گئی کہ کوئی جناب دسے کہ ختم نبوت کیے ہوئے بس لا نبی بعدی ذی احسان خداس. اقبال کہتا حضور تو بعد کوئی نبی نہیں آنا، اس واسطے کہ میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم جو تو تشریف لے آئے تے کائنات کی ہر چیز کی تکمیل ہو گئی. اقبال کو پوچھتے ہیں، اقبال کہتا کاہنو پاپا و سلطان و امیر. اقبال کہتا کاہن بھی سن، پادری بھی سن، جناب پنڈت بھی سن، اور جناب پادری بھی سن، مولوی بھی سن، سارے سن. کاہن پاپا و سلطان و امیر، سلطان بھی سن، بادشاہ بھی سن، بہر یک نخچیر صد نخچیر گیر. اقبال کہندا ساری دنیا موجود سی اور جناب ہر رنگ ایک بندہ موجود سی، اور جناب کوئی قومیت دے ناتے، کوئی لسانیت دے ناتے، کوئی جناب رنگ دے ناتے، نسل دے ناتے، کوئی جناب پیسے دے ناتے، کوئی جناب
جناب نسل دے ناتے، کوئی نظام دے ناتے، جناب کسے دے ناتے، کوئی جناب پادریت دے ناتے، کوئی عیسائیت دے ناتے، کوئی یہودیت دے ناتے، کوئی مجوسیت دے ناتے. اقبال کہندا بہار یک نخچیر صد نخچیر گیر. اقبال کہندا ایک انسان شکار سی، لکھاں اس دے شکاری سن ہر رنگ وچ، کاہنو پاپا و سلطان و امیر، بہار یک نخچیر صد نخچیر گیر. پھر اقبال ہویا کی کہندا تامین حق بہداراں سپرد. کہندا دنیا میں اندھیرا ہی اندھیرا چھایا ہوا سی. پھر اقبال ہویا کی کہندا اتنی دیر وچ میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم دنیا تشریف لے آئے. پھر جناب ہویا کی کہندا جدو میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم دنیا تشریف لے آئے تے مشرق دے جانور مغرب دی طرف دوڑے، مغرب دی جانور مشرق دی طرف دوڑے. انہاں کیا خوشیاں مناؤ اج او نبی آ گئے جنہاں تواڈے تے ساڈے بھی حقوق دستے ہیں، جنہاں نے جانوراں دے حقوق بھی دستے ہیں، جنہاں دے انساناں دے حقوق بھی دستے ہیں، جنہاں نے پرندیاں دے حقوق بھی دستے ہیں، جنہاں دے کائنات وچ ہر چیز دا حق دس کے جانا ہے اس دنیا تو. آثار کاہنو پاپا و سلطان و امیر، بہار یک نخچیر صد نخچیر گیر. اور اقبال کہندا تامین حق بحقداراں سپرد. کہندا اتنی دیر وچ حضور سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی آمد ہو گئی. اقبال ہویا کی اقبال کہندا کہ ساری دنیا آئی. لوگوں نے کیا سی جناب اے کسی نے کہا ترقی دے ناتے، کسی نے کہا روٹی کو کپڑا مکان دے ناتے. وہ پہلے بھی بیٹھے سن بڑے بڑے پنڈت، وہ کہندے سن اسی انسان دی فلاح و بہبود واسطے کام کر رہے ہیں. کوئی ارسطو دے ناتے اٹھیا، کوئی بکرات دے ناتے، کوئی سکندر دے ناتے، کوئی فرعون دے ناتے. بڑی بڑی دنیا آئی اٹھیا، وہ کہنے لگے اسی انسانہ واسطے کام کرنا. کہنا کوئی انسان نو عزت نہیں دے سکیا. کہنا ہویا کی تامین حق بحقداراں سپرد، بندگاراں مسند خاکاں سپرد. کہنا میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آ گئے. اور پھر ہویا کی جنہ غلامہ دے حقوق واسطے ساری دنیا لڑتی رہی. میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے حبشے دے غلام بلال نو کعبے دی چھت تے چڑھا دیا. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اور اسلام جڑانا اسلام ایک ایسی عزت دیندہ. اقبال کہتا بلال از حبش، صہیب از روم، سلمان از فارس، ابو لہب از مکہ چب العجبیز. اقبال کہتا اسلام سارے نو دعوت ضرور دیندہ، آ جاؤ لگ جاؤ اسلام دے نال، عزت پا جاؤ گے. اگر خالد ہوگے تو سیف من سیوف اللہ بن جاؤ گے، اگر عمر ہوگے تو فاروق اعظم بن جاؤ گے، ہاں جی اگر عتیق ہوگے تو سیدنا صدیق اکبر بن جاؤ گے، اگر عثمان ہوگے تو غنی بن جاؤ گے، اگر علی ہوگے تو حیدر کرار بن جاؤ گے. اسلام کہتا آ جاؤ تو انہوں عزت دیواں. لیکن اگر کوئی اسلام نو ٹھکرا دے تو اقبال کہتا اسلام وڈیرے دے پیرنچ نہیں پہندا، ابو جہل دے عتبہ شیبہ دے پیرنچ نہیں پہندا. اقبال ہوندا کی یہ کہندا بلال نو حبشے تو بلاندا، ہاں جی صہیب نو روم تو بلاندا، سلمان نو فارس تو بلاندا، تے ابو جہل نو بچے کولو بدر دے میدان وچ لمحے پوا کے رکھ دیندا. اسلام کی کردا اسلام لمحے پا کے رکھ دیندا. اور ہاں اے جناب پوری دنیا ہوتے جی اسلام امن کا درس دیتا ہے. میں کہتے نو کس نے کیا اسلام امن دا درس نہیں دیندا؟ اسلام امن دا درس دیندا جدو بلال کعبے دی چھت تے ہوے، جدو بلال مکے دی گلیاں وچ پتھر سینے تے رکھ کے تتی ریت تے لمحے کر کے ماریا جا رہا ہوئے، ادو اسلام امن دا درس نہیں دیندا، ادو اسلام تلوار چک کے بدر جان دا درس دیندا. اور اے یاد رکھنا اے لوگ سمجھتے ہیں جناب ہے حضور دے نام تے دیوانے اٹھے ہوئے ہیں اور جناب اسی انہوں ہتھکڑیاں لا لواں گے، جیلاں وچ بھیج دیواں گے، گولیاں مار کے شہید کریں گے شہید کریں گے. اے یاد رکھنا عاشقاں دے راہ نہیں ڈکے جاندے. او یار ہوئی آئے سن عاشقاں دا راہ ڈگڑ، ہیں جی آئے سن آکھے یہ جو چھوٹا سا طبقہ ہے ہم اس کو کر لیں گے. اور یہ جناب آئے روز سڑکوں پر نکلے ہوتے ہیں اور جناب یہ کرتے ہیں وہ کرتے ہیں. میں کہا سانو ہتھکڑیاں لگیاں، اساں تا شوق دیاں منگاں پائیاں تے ہتھکڑیاں نو چومیاں وی تے اساں کیا ہے حضور دے نام تے لگیاں بچے لگ تینوں وی گئیاں. لیکن اوتھے جیل وچ پکار پیندی انہاں کیا جڑے جڑے ناموس رسالت واسطے آئے ذرا ادھر ہو جان، او لبیک والے ادھر ہو جان تے سارے حضور دے نام تے آئے جڑا سارے ادھر ہو جان. تے ہن جیل وچ آواز لگدی ہونی ہے گھڑی چور ادھر ہو جا. ایک گل نہیں جیل مقدر ایک سی آ گئی. ہاں جی جدو اسی کوٹ لاکھپت پہنچے تے 4000 قیدی سی تے سجدے دا شکر ادا کیتا یا اللہ تو جیل لے آیا تے ہیں. لیکن اس جیل کیڑی جیل نویں گل ہے؟ امام سجاد نو بیڑیاں نہیں لگیاں جنہ دی اسی مقلد ہے امام اعظم ابو حنیفہ. ہاں جی امام اعظم ابو حنیفہ حضرت نعمان بن ثابت جنہ دی اسی مقلد حنفی کہلانے ہیں. دسو امام صاحب دا جنازہ بھی جیل چ اٹھیا. اے جیل کیڑی گل ہے؟ ہاں ستمگر کی نظروں سے نظریں ملا کے جیے. ہاں ایک گل ہونی چاہیے نہ سر جھکا کے جیے نہ منہ چھپا کے جیے، ستمگر کی نظروں سے نظریں ملا کے جیے.
اگر ہم 2 دن کم جیے تو اس میں حیرت کیا، ہم اس بابے کے ساتھ تھے جو ہر میدان میں علم اٹھا کے جیے۔ اے معنی نہیں رکھتا، اے یاد رکھنا دسترخوان تے کتنے کھانے سن، اے معنی نہیں رکھتا اس نے کتنی مہنگی پوشاک پائی ہوئی سی، اے معنی نہیں رکھتا، اے نہیں معنی رکھتا کہ جناب اس دن بندے کتنے سن، معنی اے رکھتا سرداد نداد دستر دست یزید حقا کے بنا لا الہ است حسین۔ بس قیامت تک اے معنی رکھتا کہ حق تے کون سی۔ میں کہا یار جیلہ میں آ گئیاں، پرچے بھی کٹے گئے، جناب پابندیاں بھی لگ گئیاں جماعتوں ہوتے، ساڑھی جماعت تے پابندی لگی کس جرم میں کہ حضور دے نا تے کھڑے ہوئے، انہوں نے حضور دی عزت تے پیرا دیتا تے لگ گئی تو آڑے تے بھی آگے ساڑھی ریڈ لائن ہے، سائیاں پٹ کے رہ دیتی ریڈ لائن، ہاں کائنات چکو ریڈ لائن ہے، او حضور دی ذات ہے بس۔ مومن دی ریڈ لائن ایک کوئی ہے، ہاں مومن جڑا نا مسلمان وہ اپنے اعمال تو کمزور ہو سکتا، ہاں جی وہ نماز روزے تو کمزور ہو سکتا، لیکن ایک گل اقبال کہتا یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا روح محمد اس کے بدن سے نکال دو۔ اقبال کہتا جتنا بھی کیا گزرا مسلمان ہوئے، جتنا بھی کمزور مسلمان ہوئے، ایک گل ضرور ہے اس دے سامنے اس دے نبی دے بارے گل کی دی جاوے اس کو برداشت نہیں ہوندی بس۔ اے میں تو انہوں گل سنا دا جاما کہ مومن ہوندہ کون ہے اور مسلمان ہوندہ کون ہے۔ حضرت غازی المدین نو جان دیو کہ صرف چھکے والے نو جان دیو، چوکے والے نو جان دیو، غازی المدین نو جان دیو؟ او غازی صاحب جنا کیا من عاشق سرمستم ازدار میندیشم پروانہ جاں بازم ازنار میندیشم۔ غازی المدین جدو آپ کو جناب اور پھانسی دے دیتی نا 1929 تے سال بعد ہندوہ نے پھر میلہ کیتا، اس طرح دا نہیں نہ کہہ سکتے، ایتا بڑا پاک سٹیج ہے بزرگہ دور سے اور جناب اسی حضور دا ذکر ہے، اس طرح جناب انہوں نے میلہ کیتا، میلہ کر کے پھر وہ جناب انہوں نے سٹیج لایا تے جناب ساؤنڈ لایا کہ وہ ہندو کھڑے ہو گئے، انہوں نے کیا ہوئے مسلمان کی سمجھ دین کہ ایسا راجپال نو مار لیا تے کتاب نہیں چھپے گی، انہوں نے گندی کتاب پھر لے آئی دوبارہ، انہوں نے کیا تو سا راجپال نو ماریا اسی کتاب پھر چھاپاں گے، تے ایک مسلمان دھوتی بندی ہوئی سادہ بالکل این سادہ مسلمان ایج میں وہ بزرگ بیٹھے ہوئے، نہ حافظ نہ قاری نہ مولوی، بالکل سادہ نہ جناب داڑھی بالکل سادہ مسلمان، این جناب ہزارہ دا لکھا دا مجمع ہندوان دا ادھو پاکستان ہندوستان کٹھا سی نہ تھے جناب انارکلی لاہورچ تے بڑا بڑا جلسہ ہو رہا تے جناب ہندوان نے کیا سی پھر جناب وہ گندی کتاب چھاپا گے تے ایک حافظ نہ قاری نہ مولوی نہ شیخ الحدیث نہ جناب کوئی بھی نہیں، ایک سادہ جا مسلمان وہ این جناب لکھا دے مجمع نو چیر دیا ہویا نا ہندوان دے سٹیج تے چڑھ گیا، انہیں ہندوان دے کوڑو سپیکر کھولیا، اس ہندو کوڑو جڑا بول رہے سی انہیں سپیکر کھو کے گیا، انہیں کہا لالیو ہندوان نو کہنے لالیو، انہیں کہا لالیو تسی کی کہنے ہو کیسی کتاب پھر چھاپاں گے، لو چھاپو تسی کتاب، اسی علم الدین دفنایا جس خنجر نہ مار کے گیا وہ باہر رکھ کے گیا۔ بس اتنی گل ہوندی قوت سلطان و امیر از لا الہ اور حیبت مرد فقیر از لا الہ، وہ ایک بابے دی گل پورے ہندوان دا مجمع ٹوٹ گیا، انہوں نے کہا نا بھائی انہوں نے پنگا نہیں لیا جا سکتا ہے مسلمان، انہوں نے کہا چھاپو تسی کتاب اسا علم الدین قبر اچ پایا جس خنجر نہ مار کے گیا وہ باہر رکھ کے گیا۔ ہاں تے ایک گل یاد رکھنا قیامت تک عاشقان اوز خوباں خوب تر خوش تر و زیبا تر و محبوب تر، حضور دی عشق دا جڑا حضور دی ناموس دا مسئلہ، حضور دی محبت دا مسئلہ کائنات جو کسے کو پچھڑ نہیں جاندہ، غازی المدین کسے مولوی اور پیر کو نہیں پچھڑ گیا، بلکہ علامہ اقبال پڑھ لی ہے میں نے علوم شرق و غرب، روح میں باقی ہے اب تک درد و کرب، اتنا بڑا عالم اور اتنا بڑا مفکر اسلام، زیغم اسلام علامہ جناب اتنا بڑا پڑھیا لکھیا، جدید بھی پڑھیا قدیم بھی پڑھیا، جدو علامہ اقبال نے دیکھا نا غازی المدین دی قبر اچ جدو دفنان دی باری آئی تے غازی المدین نو قبر اچ رکھ دیتا گیا تے سارے نو باہر کٹ کے اقبال نے نا غازی المدین دا بند کھولیا منہ دا اور کان نیڑے کیا غازی جدو حضور آن تا میرا بھی سلام پیش کری، اور ایک کہہ کے اقبال چھاڑ مار کے جدو قبر چو باہر نکلے نا تے باہر سید دیدار علی شاہ صاحب، پیر سید جماعت علی شاہ صاحب، اے بڑے بڑے لوگ ہیں پرے بن کے کھڑے سن، جدو علامہ اقبال باہر نکل کے چھاڑ ماری نا قبر چو باہر نکل کے آیا این بنی ٹاپ کے تے کہنے لگا شاہ جی اسی گلیں کردہ رہ گیا تلخانہ دا منڈا بازی لے گیا۔ اور پیر سید دیدار جماعت علی شاہ صاحب جان دیو پیر صاحب نو جنہ پاکستان بنایا، جنہ دی وجہ نہ پاکستان بنیا، ہیں جی پیر سید جماعت علی شاہ صاحب جدو غازی المدین دے جناب جستے خاکی دے ہوتے آئے نا تے آکے کہنے لگے جناب لوگوں نے کیا ہو شاہ جی زیارت کرو غازی صاحب دے چہرے دی، تے غازی صاحب نے اکھا تے ہاتھ رکھ لیا، فرمایا جماعت علی شاہ چہرے دی زیارت نہیں کرے گا، غازی صاحب دے پیران دے بند کھولو، جدو پیران دے بند کھولو تے بڑا سید چٹی داڑھی ہو گئی تے ایڈے بڑے سید آپ نے نا پیران پکڑ کے چمن لگ پے تے لوگوں نے کہا شاہ جی ایک ہی گل ترخانہ دا منڈا تے
तुसी सैयद, फरमाया नहीं, चेहरा इमाम उल अंबिया ने चुमया, पीर जमात अली शाह पैरों नु चुमेगा। कहंदा हुजूर दे आशिकां दी शान क़यामत तक बराउल वराए। और किस तरह बराउल वराए? मेरे आका मौला सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने एक देहाती दे नाल सौदा कीता। एक देहाती बाहरों घोड़े वेचण आया मदीने दी गली च। मेरे आका ने देहाती नाल सौदा कीता घोड़े दा। फरमाया तू इत्थे खड़ा हो, मैं घरों जनाब इसकी कीमत लैके आ रहा। मेरे आका मौला सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम जदों उसकी कीमत घरों लैके आए ना, ते ओ देहाती कहने लगा हुजूर तुसी मेरे नाल सौदा नहीं कीता। ते मेरे आका ने फरमाया यार मेरा तेरा नाल सौदा तय हो गया है, पैसे पकड़ ते जनाब घोड़ा दे। उन्हें कहा तुहाडा मेरा सौदा नहीं होया। इतनी देर हजरत खुज़ैमा अंसारी आ गए। उन्हें कहा या रसूल अल्लाह की माजरा? ए बिन वेखे दा सौदा, बिन वेखे दा। उन्हें कहा या रसूल अल्लाह की माजरा? मेरे आका ने फरमाया मैं देहाती नाल सौदा कीता, कीमत घरों लेके आया, ए मुकर गया, कहता तुसी मेरे नाल सौदा नहीं कीता। हजरत खुज़ैमा अंसारी ने कसम चुक दी थी, क्या या रसूल अल्लाह मैं गवाही देना अल्लाह दी कसम तुसी सौदा कीता? हुजूर ने फरमाया खुज़ैमा तू तो है ही नहीं सा, तू किवें गवाही देना कि मैं सौदा कीता? क्या या रसूल अल्लाह इसे ज़बान च सुनिया रब है, इसे ज़बान च सुनिया जन्नत है, इसे ज़बान च सुनिया दोज़ख है, ते तुसी इसे ज़बान च फरमा रहे हो मैं सौदा कीता, मैं गवाही न देवा? ते मेरे आका मौला सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने दुआ दी, फरमाया क़यामत तक मिलता है क्या, एक बार मदीने में जाके देख। करते हैं माला माल, जरा दामन फैला के देख। और तू आया ना डरते क्यों बदनसीबा, तू आया ना डरते क्यों बदनसीबा, हजारा रंगां विच रंगेंदे मुहम्मद। हैं जी हुजूर दे दर ते आण दी देर। मेरे आका ने फरमाया क़यामत तक हर मर्द की एक के बराबर गवाही है। खुज़ैमा अंसारी ने अपने नबी ते बिन वेख्या गवाही दी थी, इसकी एक गवाही दो मर्दां दे बराबर है। और जिथे खुज़ैमा अंसारी होएगा उत्थे किसी होर दी गवाही की लोड़ नहीं पेगी। हजरत फारूक आजम के जमाने फिर एक मसला आ गया। उन्होंने कहा जी इस गवाह कौन है? उन्होंने कहा खुज़ैमा अंसारी है। फरमाया दूसरे गवाह की लोड़ नहीं, जो तेरे मुंह से बात निकली वो हो के रही। और वो दहन जिसकी हर बात वही है खुदा, चश्मा इल्म हिकमत पे लाखों सलाम। और वो जुबान जिसको सब कुन की कुंजी कहे, उसकी नाफिज हुकूमत पे लाखों सलाम। ए हुजूर सैयद आलम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दे गुलाम दी शान है। और हुजूर दी इज्जत, हुजूर दी खत्म नबुव्वत और हुजूर दी नामूस दा मसला कायनात है जुदागाना। और इस याद रखना इस्लाम जने पैदा करदा, की करदा? की करदा भाई? जने पैदा करदा। और भाई एक जना होवे ना ते भाਵੇਂ होवे व्हील चेयर ते पूरी उम्मत नु टुरना सिखा देंदा कि नहीं? ए हजारा करैक्टर आए, ए गल सुनो भाई, हजारा करैक्टर आए, असी किसी का नाम ही नहीं लेंदे, लेकिन एक करैक्टर आया जिन्हें नामूस रिसालत ते पैरा दिता, उसका नाम खालिद लतीफ है। हैं जी हुण क़यामत तक जदों ना आएगी हुजूर दी नामूस ते इज्जत ते पैरा देने दी बारिश, ते उसका नाम ही तो आएगा ना। मेरे आका मौला सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दी नामूस दा मसला जुदा। लोग सानू पढ़ाने दाएं बाएं दी गल्लां, और मैं कहा चलिया जदों हुजूर दी इज्जत दा मसला आ जावे ना, तो फिर तो असीं अपने मां प्यो को भी बेगाने हो जाने। हाँ मैं तुहानू कहा खाली गल्लां नहीं, हकीकतन गल है। हजरत जनाब सैयदना सिद्दीक अकबर दे बेटे ये बाद चो मुसलमान होए बदर तो बाद। इन्होंने एक दिन क्या अपने अब्बा जी नू, क्या अब्बा जी बदर वाले दिन तुसी मेरी तलवार थले दो बारी आयो, मैं तुहानू अब्बा समझ के छड़ देता, मैं तुहाडे ते तलवार नहीं चलाई। हजरत सैयदना सिद्दीक अकबर मुस्कुरान लग पाया। फरमाया जे पुत्र तू मेरे बदर वाले दिन एक बारी भी तलवार थले आंदा ना, तो मैं तेनू नहीं सी छड़ना। उन्हें कहा जी क्यों? फरमाया मैं हुजूर अल्लाह आया होया सा। बस इधर एक बात है। और ये लोग समझते हैं, लोग सानू दाएं बाएं ला जाते हैं जनाब अकलियतों का तहफ़्फ़ुज़। मैं कहा सबका तहफ़्फ़ुज़ इस्लाम करता है, लेकिन सबसे पहले तहफ़्फ़ुज़ नामूस रिसालत की बात करो, तहफ़्फ़ुज़ खत्म नबुव्वत की बात करो। अगर ये हो गया तो फिर हम अकलियत के तहफ़्फ़ुज़ के लिए सबसे आगे खड़े होंगे। हमारे होते हुए कौन जा सकेगा? और अगर उनके चर्च को 4 दीवारों को आग लग गई है तो यार अगर दीवारें मिट्टी की थी तो हम सीमेंट की बनाने के लिए तैयार हैं, अगर सीमेंट की थी तो हम कंक्रीट की बनाने के लिए तैयार हैं, अगर कंक्रीट की थी तो हम स्टील की बनवा देंगे। लेकिन पहले नामूस रिसालत के मसले की बात करो, पहले गुस्ताखाने रसूल के मसले की बात करो। अगर तुम छोड़कर वो कहीं और बात करोगे कि जनाब नहीं हम कुफर को खुश करेंगे, तो फिर हमारे पास राज मौजूद है। हमारा इमाम कह के क्या है, करूं तेरे नाम पे जान फिदा, ना बस एक जान दो जहां फिदा। तुसी एक शह नूं रोंदे हो, साडा इमाम कहंदा दो जहां भी हुजूर दे नां ते इज्जत ते नहीं, हुजूर दे नां ते दो जहान भी कुर्बान हो जांदा है, छोटी गल है। और लोग सानू सबक पढ़ाने ओ जी नामूस रिसालत। मैं कहो ए गल सुन, कानून पढ़ना होवे पाकिस्तान दा ते ला करना पैंदा जनाब, अगर साइंस दा मसला करना होवे तो जनाब उत्थे कॉलेज विच पढ़ना पैंदा, और जनाब अगर जनाब करना होवे कोई जनाब सरकारी नौकरी लेनी होवे या जनाब
افسر بننا ہوئے تے CSS کرنا پیندا یا PMH جناب پڑھنا پیندا تے میں کہا حضور دی عزت دا مسئلہ تو گھر بہ کے حل کرے گا. ادھر آ تینوں سمجھائیے حضور دی عزت دا مسئلہ کی ہے. اقبال کہنا میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے, شمشیر و سنا ول طاؤس و رباب آخر. اقبال کہنا حضور دی عزت دا مسئلہ پوچھنا ہی تا چلا تینوں میں امام احمد رضا بریلوی دی بارگاہ لے جاواں. اگر حضور دی عزت دا مسئلہ پوچھنا ہی تا چل تینوں میں مجدد الفسانی دی بارگاہ لے جاواں. جے حضور دی عزت دا مسئلہ پوچھنا ہی تا 1000 سال جڑا بابا بھاٹی چوک ایک پیرا دے رہا حضرت داتا علی اجمیری دی بارگاہ لے جاواں. ہاں حضور دی عزت دا مسئلہ ہے بے. ادھر آؤ تو سنائیے حضور دی. لوگ سمجھتے ہیں پچکانا مسئلہ نانا کائنات. اور شاعر کہنا عزت بخاری کہنا ادب گاہے زیر آسماں از عرش نازک تر اور نفس گم کردہ میاں آیت جنید و با یزیدی جا. عزت بخاری کہنا کہ کائنات میں سب نالو حساس جگہ حضور دی بارگاہ ہے. اتھے تا ابو بکر و عمر بھی اپنا سانس گم کر کے بیٹھے. جدو آیت نازل ہوئی نا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی, اے میرے حبیب دے غلاموں اپنی آوازاں نو پست رکھو اپنے نبی دی آواز تو. تے صحابہ کہندے نے حضرت جناب سیدنا صدیق اکبر حضور نال اس طرح گلاں کردے جس طرح کناں چ سرگوشیاں بندہ کردا ہلے ہلے مٹھے مٹھے. اور کہندے نے حضرت فاروق اعظم ترجمان نبی ہم زبان نبی, جان شان عدالت پہ لاکھوں سلام, تارک حق و باطل امام الہدا, تیغ مسلول شدت پہ لاکھوں سلام, وہ عمر جس کے آدھا پہ شہدہ سکر اس خدا دوست حضرت پہ لاکھوں سلام. کہنے حضرت فاروق اعظم اتنی پست آواز حضور نہ گل کر دے کہ میرے آقا فرماندے عمر کی گل کردہ ذرا اچھی آواز نہ گل کر. اے حضور دی بارگاہ صحابہ دا مقام ہے اتنی پست آواز نہ گل کر دے. اور کوئی آج اتھے گل کرے ہوئے میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ حضرت محیص آئے انہاں حضور دی بارگاہ چاہ کے کلمہ پڑھیا میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے حکم دیتا فرمایا فلاں یہودی نو قتل کراؤ. حضرت محیص گئے فلاں یہودی نو قتل کر آئے. اس یہودی نو قتل کر کے جدو گھر واپس آئے نا کہ آپ دے وڈے بھائی خویصہ وہ اجے کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں ہوئے, وہ ملامت کرنے لگ پیا انہاں کیا ہوئے تو چنگا بندہ تو جا کے کلمہ پڑھیا حضور دے دامن رحمت نہ وابستہ ہویا تے تو جا کے اس یہودی نو مار آیا. اس یہودی تے ساڈے تے بڑے احسان وہ ساڈا بڑا ہمسایا رہا ساڈے نال اس دا بڑا لین دین سی بڑی تعلق داری سی بڑی اخلاق سی بڑی, تو اس یہودی نو مار آیا. تے حضرت محیص نے سوچا بھئی بھرانا گل اندر کی تھی نا تے 1400 سال بعد مسلمان آنے انہوں نے کہنا نہیں جی حضور دی عزت دا مسئلہ آ جاوے تے کیڑی کو گل ہے بس کوئی نہیں خیال ہے کوئی مسئلہ نہیں. میں کہا تہاڈی اپنی عزت دا مسئلہ آوے تے تسی ہر شے پٹ کے رکھ دیو تے حضور دی عزت دا مسئلہ آوے تاکہ سر ڈال ہوئے تے نہیں ہو سکدا اے تے نہیں ہو سکدا. حضرت محیص نے اپنے بڑے بھرا دا ہاتھ پکڑیا کیا اندر گل کیتی تے اندر دی اندر ہی رہ جانی. انج ہاتھ پکڑیا تے جویں باہر چوک ہے نا انج ہاتھ پکڑ کے باہر چوک وچ لے آئے. این چوک پکڑ کے کیا یلوم ابن امی کیا میرے محبوب دے غلاموں اے میری ماں جایا تو ہے سی نا کیا یلوم ابن امی کیا اے میری ماں جایا مینوں ملامت کردا کہ میں حضور دے کہن تے اس یہودی نو کیوں ماریا, کیا اگر حضور حکم دین نا تو میں اس دی دھوڑ بھی لا کے رکھ دیاں گا. بس اتنا ہے ناموس رسالت دا مسئلہ جڑا لوگاں نو سمجھ نہیں آندا. ہاں لوگاں نو اپنی ذات دا مسئلہ سمجھ آندا, کسے نو ایک ذرا گل ہو جاوے نا تو جی ساڈے فلاں نو گل کر دیتی. میں کہا تیرے فلاں دی حیثیت کی ہے ہوتے کہاں خلیل و بنا کعبہ و منا لولاک والے صاحبی سب تیرے گھر کی ہے اور مولا علی نے واری تیری نیند پر نماز. ناموس رسالت دا مسئلہ اتنا وڈا. اور حضرت اسلام ہو جڑا خالد بن ولید دا نام ہے, اسلام ہو جڑا مسنہ دا نام ہے, اسلام ہو جڑا محمد بن قاسم دا نام ہے, اسلام ہو جڑا ابو عبیدہ بن جراح دا نام ہے, اسلام ہو جڑا قاقہ دا نام ہے, اسلام ہو جڑا جناب طارق بن زیاد دا نام ہے, اسلام ہو جڑا علم الدین دا نام ہے, اسلام ہو جڑا ممتاز قادری دا نام ہے, اسلام ہو جڑا امیر المجاہدین دا نام ہے. اور لوگ ڈائجسٹوں والا اسلام پڑھتے ہیں. ہاں اقبال کہتا تو بدل گیا تو بہتر کے بدل گئی شریعت. اقبال کہتا چنگا ہویا مسلیا تو بدلیا نال اپنی فلیکسیبل قسم دی شریعت بھی بدل لیا. جی کہتا تو بدل گیا تو بہتر کے بدل گئی شریعت کے موافق قدرواں نہیں دین شاہبازی. اقبال کہتا ہاں تو بدلیا نال کہا نہیں جی کوئی بات نہیں ہے جتھے لگیا کوئی لگے ہی رہن دیو. میں کہا اگر کوئی جتھے لگیا رہن دیو تے 360 بت کعبے دے اندر پیسن حضور نے آگے کیوں اٹھائے.
او تا پیو جناب اجداد تو جناب اتھے پیو دادے تو اتھے جا کے پوجا کر رہے سن کیوں ڈھائیں حضرت ابراہیم علیہ السلام نے بہت سارے وڑ کے اس جناب بہت دی کوہاڑی گردن کوہاڑی کیوں لٹکائی حضرت موسیٰ علیہ السلام کیوں فرعون دے مقابلے چاہے جے کوئی جتھے لگیا لگے ہی رہن دیو تو پھر امام حسین کعبۃ اللہ چھڑ کے حج چھڑ کے یزید دے مقابلے کربلا کیوں گئے اگر کوئی جتھے لگیا لگے ہی رہن دیو او جی جتھے کو حالات ایسے نہیں میں کہا حالات کدی بھی ٹھیک نہیں ہوئے حالات تو بھی ٹھیک نہیں سن جدو 313 سن تے سامنے 1000 بندہ کھڑے سے حالات تو ٹھیک سن حالات تو بھی ٹھیک نہیں سن غزوہ خندق دے موقع تے قرآن کہندا اولئک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا میرے حبیب اسی تواڈے غلاماں نو اندروں نچوڑ کے رکھ دیتا اور جدو انہوں نے جناب دیکھے نا سامنے لشکر بھی آ گیا اور خندق بھی کھودی پیٹ ہوتے پتھر بھی بڑھیں اور کئی پہرہ دا فاقہ بھی ہے کہ کیا ھذا ما وعدنا اللہ ورسولہ وصدق اللہ ورسولہ فرمایا اور انہوں نے ایمان فزادتہم ایمانا و تسلیما کیا انہوں نے جدو مشکل دیکھی نا اور سخت سرد ہواواں دیکھیاں تے انہوں دے ایمان ڈولے نہیں بلکہ انہوں دے ایمان زیادتی ہوئی انہوں دے ایمان بڑھ گیا جوش نال اے لوگ کہندے ہیں جناب اے ہن بھی رپورٹا دے رہے سن انہوں نے کہا جی تسی کراچی تو چلے ہو سرائے عالمگیر تک آئے ہو بڑے ماحول سے چلتے آئے ہو تواڈے نال مناسب لوگ سن جتھے اعلان ہویا بھئی ہن ٹاکرا بڑھنا تے تواڈا جناب بندے ودے گئے کی گل ہے میں کہا شروع تو گل چلتی آ رہی جنہاں دے دل وچ محبت رسول ہوے نا او میدان تو نسیا نہیں کردے ہاں او میدان تو نسیا نہیں کرتے اگر ممتاز قادری چاہتا تو نس سکتا سی نا لیڈ دا کمانڈو سی جدر مرضی جا سکتا سی انہیں اپنا کام کر کے بندوق رکھ دیتی انہیں کہا آ جاؤ ساڑھے جڑی نوکری سی ایسا کر دیتی کائنات دہشت گردی دی تعریف نہیں ہو سکتی ایک کہنے دہشت گرد میں کہا اگر حضور دی عزت تے پیرا دینا دہشت گردی ہے تے ہاں سی دہشت گرد اگر حضور دی عزت ختم نبوت تے پیرا دینا دہشت گردی ہے تو خالی دہشت گرد نہیں یہ دہشت گردی ہم ہر بار کریں گے 100 بار کریں گے سرے بازار کریں گے اگر وقت آیا تو سرے دار بھی کریں گے اے تو گل ہی کوئی نہیں ہاں اگر تسی کہندے ہو ہاں انہاں نو کفر نے پڑھایا کہ جڑا حضور دی عزت تے پیرا دے وہ دہشت گرد ہوندا دہشت گرد ہوندا جڑا پورا ملک لوٹ کے کھا جاوے جڑا قوم دیاں بیٹیاں نو نہراں وچ چھلانگا لان تے مجبور کرے او دہشت گرد ہوندا او جمہوریت دے نام تے دہشت گرد ہے او جناب حکومت دے نام تے دہشت گرد ہے او ریاست دے نام تے دہشت گرد ہے جڑے چھوٹے بچیاں کو نوالا بھی چھین لوے جڑے جناب پاکستانیاں کو جین دا حق بھی چھین لوے دہشت گرد او ان اسی دہشت گرد ذات دی کوڑ کلی تے جفے شدیرہ نو انہاں کیا چھاج تا بولے پنجابی سمجھتے ہو کہ نہیں چھاج کنوں کہندے ہیں چھاج اور جن نال مائیاں دانے چھڑ دیاں نا ساڑیاں انہاں کیا چھاج تا بولے بلا پرون کیوں بولے اور چھانا کیوں بولے انہوں کہا جنہوں آپ سو سراخن او سانو کمن تسی جناب شدت پسند ہو او سانو کمن جناب تسی جناب دہشت گرد ہو میں کہا شرم نہیں آندی اے نا سارے جہاز رکھے میں اے ہونی تھوڑی جی ہل جل ہوئی نا اے تھوڑے بندے پکڑیں تا تانو پتا سارے سیاستدان کتھے کوئی نس کے دبئی کوئی بیلجیم کوئی فلاں کوئی کتھے سارے نس کے جا رہے ہیں اور سارے نس کے پاکستان تو یار تسی بھی کوئی خیال کریا کرو کہ جنہ دا جینا بھی تواڈے نال ہے جنہ دا مرنا بھی تواڈے نال ہے اے جدو میں گرفتار نہیں سی ہوئے نا میرے گرفتار ہون تو پہلے میرے ساتھیوں نے کہا جی حالات بڑے خراب ہیں تے تسی عمرے تے چلے جاؤ میں کہا جھلا ہویا میں کہا اقبال تا سانو دس کے گیا کہ یہ مصرع لکھ دیا کسی شوخ نے محراب مسجد پر یہ ناداں گر گئے سجدوں میں جب وقت قیام آیا میں کہا چلے اسی تا حسینیاں اور اسی وہ حسینی بھی نہیں جڑا صرف نال حسینیاں اسی 365 دن ہوندے سال ہاں جی 365 دنوں دے حسینیاں کوئی 10 منٹ دے آدھا گھنٹے دے 10 دنوں دے مہینے دے حسینی نہیں ہر ویلے حسینیاں اور کیڑے حسینیاں جب روح سے کہتے ہو لبیک یا حسینہ پھر سینے سے یزیدوں کا ڈر کیوں نہیں جاتا ہر کوئی اٹھ کے کہندا میں حسینیاں میں کہا حسینی ہونا بڑا اوکھا کام ہے پتر تینوں پتہ ہی نہیں اور ساڑھے دوست کہنے لگے چلو جی عمرے تے چلیے میں کہا نا ساڑھی جناب پچھو لین چل دی آ رہی اسی موقع تے کدی نہیں نسے حضرت خبیب بن عدی نو جناب مشرکین مکہ نے پکڑ لیا انہوں نے غزوہ بدر تو بعد گرفتار کر لیا اے انہوں نے ہاں گرفتار ہو گئے انہوں نے اعلان کر دیتا بھئی حضور دے غلام نو پکڑ لیا سارے جنہ دے 70 مرن نہ مشرکین مکہ آؤ حضور دے غلام کو بدلہ لئیے حضرت خبیب بن عدی نو مقام تنعیم ہوتے انہوں پھانسی گھاٹ لا دیتا اور جدو جناب چلے نا حضرت خبیب بن عدی پھانسی گھاٹ کی طرف تے پھر جس دھج سے کوئی مقتل کو گیا وہ شان سلامت رہتی ہے یہ جہاں تو
آنی جانی ہے، اس جان کی تو کوئی بات نہیں ہے جی۔ حضرت خبیب بن عدی جدو مقام تنعیم کی طرف چلے نا تو آگے سارے انہوں نے کہا خبیب کوئی آخری خواہش؟ آپ نے فرمایا ہاں ہے آخری خواہش۔ انہوں نے کہا کہ آپ نے فرمایا 2 رکعت نماز نفل پڑھن دو۔ آپ نے 2 رکعت نماز نفل پڑھے اور جلدی جلدی پڑھے ہیں، جلدی جلدی پڑھ کے نا کہ آپ جناب تختہ دار کی طرف چلے، پھٹے کی طرف چلے، پھانسی گھاٹ کی طرف جناب جب چلے نا کہ حضرت خبیب بن عدی کہنے لگے میری زندگی دے آخری 2 نفل سن، میرا دل تک کرتا سی میں اپنے رب نہ بڑیاں لمبیاں گلاں کراں، بڑیاں لمبیاں گلاں کراں، لیکن کہندے میں جلدی اس واسطے پڑھیا کہ سامنے حضور دے دشمن کھڑے ہیں، کدھر دل وچ اے خیال نہ لے آن کہ حضور دا غلام موت تے ڈر تو لمبیاں نمازاں پڑھ رہا۔ میں کہا چلیا ہون نہیں جانا عمرے تے، ہون تو عمرے دے نا تے پاکستان تو باہر بھی نہیں جانا۔ وہ کہنے نا کہ ایک بندہ گزریا جنگل وچوں کہ انہیں دیکھا کہ جنگل دے سارے درختوں آگ لگی ہوئی ہے جی، اور جناب اور جڑے پرندے سن وہ سارے جناب درخت دے نال چمٹ کے بیٹھے ہوئے، تو اس نے کہا آگ لگی جنگل کو جلنے لگے صفات ہیں جی۔ انہیں کیا جدو آگ نو جناب سارے درختوں نو آگ لگ گئی تے پرندے تواڈے کول تے پرندے نے آگ لگی جنگل کو جلنے لگے صفات، ارے اڑو اڑو پنچھیو جب پنکھ تمہارے ساتھ۔ وہ کہنے لگا وہ پرندے اڑ جاؤ تواڈے کو تے جناب پر ہیں، تسی تے اڑ کے نس جاؤ کدھر دائیں بائیں نکل جاؤ، اے درخت جل رہے ہیں۔ انہاں کیا میوہ کھایا اس کا شیریں اور ناس کی ہے صفات۔ اس نے کہا جناب بڑا میٹھا میوہ کھادا اس درخت دا اور اس دی چھاں تھلے بھی بیٹھے ہیں، اس دے پتے ہوتے بٹھا بھی کیتیاں نے، اس ہوتے گھونسلے بھی بنائیں، طوفان اور آندیاں جس دی آڑ بھی لئی، اور میوہ کھایا اس کا شیریں اور ناس کی ہے صفات۔ اب تو ہمارا دھرم یہی کہ جل جانا اس کے ساتھ۔ بس ساڑھا بھی ہے کہ جنہ دے مالکان دے نام دا سی کھاندے ہاں پیرا بھی دینا۔ اور پہلے میں انہوں سمجھانا سا ہوں تو بھی اسی اس رو کہندے سا کیا ہے بندے دا پتر بڑھ مردانگی اختیار کر، جیلہ ساڑھے بڑے کٹیاں تے اسی جیلہ کٹ جان دے ہاں، سانو پرچے تو کدی کوئی گھبراہٹ نہیں ہوئی تے نہ جناب سانو اسا بیک کے کدی اپنا موقف تے نہ جناب کدی اسی دشمن بیک کے تے نہ جناب اسی جناب مشکلات بیک کے کدی جناب اسا اپنے موقف بدلیں۔ ساڑھے تا بڑے جناب 27 سال بھی انگریز دی چکی پیسی، پھر بھی کیا ہے مشق سخن جاری اور چکی کی مشقت بھی ایک طرفہ تماشا ہے، حسرت کی طبیعت بھی، جو چاہو ستم کر لو اور بھی کھل کے لو، پر ہم سے قسم لے لو کی ہو جو شکایت بھی۔ اس گل ساڑھی کمال نہیں نہ ساڑھے وڈیاں دا کمال ہے، ایک کو گل ہے کہ شاہوں کے تکبر سے بھی دب کر نہ رہا ہے۔ جدو پورے آب و تاب نال عمران خان پورے نواز شریف جدو جناب پی ڈی ایم اپنے پورے آب و تاب نہ بیٹھی سی نا تامی اسی جناب آگے سامنے کھڑے ہو کے کیسی ستم گر ادھر آ، ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے۔ ہاں اور جناب شاہوں کے تکبر سے بھی دب کر نہ رہا میں، ساڑھے سانو دبانا چاہتے میں کہا شاہوں کے تکبر سے بھی دب کر نہ رہا میں، آخر کس بارگاہ خاص کا گدا ہوں میں۔